من مبارز آؤ میرے سامنے کوئی مائی دا لال علی دے پتر دے سامنے آوے جدی جرت ہوئے سامنے آوے لیکن جڑا سامنے ہوندا آوے گاجر مولی دی طرح کٹیا جا رہا آوے جڑا سامنے ہوندا آوے واسلے جہنم ہو رہا آوے کوفیاں دی لاشاں دے ڈھیر نظر آ رہے ہیں آخری آوازہ بلند ہویا آوے کون آواز دیندا ہے بیا لئین عمر بن سعد آواز دیندا ہے وہ اس طرح کرو کلے کلے نہ لڑو یک بار کی نہ حملہ کر دے وہ اگر کلے کلے لڑ دے رہے کہ پھر جنگ ختم نہیں ہوئے گی بس ہر پاسوں تیران دے مین لے پینے نیزیاں دیاں دیاں صدیاں ہو گئیاں نے ایک علی دا لال وچ کھلوتا وے جڑا ہر ایک دے حملے دا جواب دیندہ جا رہا وے آخر میرے امام سواری دے اوپر سب دا مقابلہ کر رہے ہیں ایک آوازہ بلند ہویا ہے آواز آئیے کسی حسین نو گرا نہیں سکدے کسی حسین نو سواریوں لا نہیں سکدے کسی حسین دی تلوار نہیں روک سکدے میں حسین دے باپ علی نو جاننا وا علی دی تلوار کدی نہیں شروع کی بس اس موقع دے علی دی تلوار رک دی سی جدو آواز آؤں دی سی اللہ اکبر